بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں نوں میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ 22 تاریخ ہے، اج جمعرات ہے تے تہانوں پتہ ہے روزانہ دی بنیاد تے جیہڑا نا ریٹاں دا پتہ کریدا ہے کہ اج the rate کی یا اج the rate کی، کوئی چیزاں ودھیاں گھٹیاں ہوون تے فیر اوہ وی تہانوں نال مزید دسدے جائیدا ہے کہ اج ایہہ چیز ودھی، اج ایہہ چیز گھٹی ہے، ٹھیک ہے نا۔ تے انشاءاللہ اگے جاواں گے، پتہ کرنے آں کہ سبزی دا اج کی ریٹ شیٹ ہے۔ تہاڈی مہربانی، لائک سبسکرائب ضرور کیتا کرو تے پوری ویڈیو ویکھی کرو، تے اچھی لگے تے شیئر وی کر دتی کرو۔ باقی ایہہ چیز لازمی ضرور ہے تہانوں دسنا کہ کدی ایس مہینہ جیہڑا مہینہ چڑھیا ہے نا، اس مہینے چ اج توڑی نہیں ویکھیا کہ اینے سبزیاں دے ریٹ ڈاؤن ہوئے کدی۔ باقی ایہہ گل ہے، قدرت دا کوئی خاص کرم ہے ساڈے تے، اللہ تعالیٰ دا بڑا کرم ہیگا سوہنے رب العالمین دا کہ اس مہینے وچ اینی گرمی وچ وی جیہڑا نا سودے سستے ہن۔ تے دسو کہ نالے لمبا تے نالے تلک دا۔ کنے دا سر؟ 300 دا 5 کلو۔ 300 دا 5 کلو، یعنی کہ 60 روپے کلو۔ ہاں جی۔ نہیں تاں اگے اس مہینے چ 1000 روپے دھڑی وکدا ہوندا سی۔ 200 روپے کلو وکدے سی۔ بھنڈی the rate ہے نا، بھنڈی the rate 550، 600، 550، 600 ریٹ ایہہ ہوئے تے۔ 550 روپیہ بھنڈی the rate دے رہے۔ یعنی کہ ایہہ پیندی ہے 110 روپے کلو منڈی the rate, کیونکہ جس بندے نے ایتھوں لجانی ہے نا، ظاہر ہے اس وچارے نے کرایہ بھاڑا لا کے نا اوہنوں جاندیاں تک تقریباً 150 روپیہ پے جانا۔ 140، 130، ایہہ ریٹ جس بندے نے ایتھوں لجانی نا خرید کے، اوہنوں اینا پے جانی لازمی، کیونکہ جیہڑے خرچے ہن نا، پرچیاں بہت ودھیاں ہوئیاں نیں، اڈے ودھے ہوئے نیں، اس حساب نال ایہہ مہنگی ہو جاندی۔ جیہڑے اج کل اڈے پے رہے نیں، اوہ بہت زیادہ پے رہے نیں۔ لالا، چقندر کی ریٹ ہے؟ 100 روپے کلو۔ ٹھیک ہو گیا، چقندر کہہ رہے نیں، پتہ نہیں اگے بہتر خدا جاندا ہے۔ کی ریٹ ہے؟ شملہ وی سستا ہے۔ کی؟ شملہ 500۔ 500 ہے، سستا ہے۔ شملہ جیہڑا ہے نا، بس اک ادھی دیہاڑی چ ایہہ تھوڑا جیہا اتے گیا ہے، کیونکہ اتھے 350، 400 ہوندا سی، ایہہ 500 تے پہنچیا۔ باقی سارے سودے جیہڑے نا نارمل جا رہے۔ جی السلام علیکم، حاجی صاحب، کی ریٹ عربی؟ 1250۔ ٹھیک۔ اور ایہہ دو دیہاں دے وچ 1250 تے آ گئی عربی۔ ایہہ جیہڑی قصور والی عربی ہے نا، ایہہ 1250 تے آ گئی۔ آہستہ آہستہ دو چار دیہاں دے وچ وچ جیہڑا نا، ایہہ ہور تھلے چلے گئی۔ السلام علیکم۔ لالا، اس پر کی ریٹ ہے؟ ہیں؟ 400 دی کلو۔ 400 دی کلو۔ تے ایہہ بروکلی؟ اوہ تہاڈا بروکلی بڑی مہنگی ہوئی، کی چکر ہو گیا؟ اوہ سستی ہے۔ بروکلی مہنگی ہے۔ مٹر جیہڑے نا، مٹر اوہ 1500، 1600، 1500، 1600، ایہہ ریٹ ہے مٹراں دا، ٹھیک ہے نا؟ اجے انشاءاللہ اگے ہور وی مزید جاواں گے، پتہ کراں گے کہ مزید سودیاں دے۔ اج جیہڑا نا خاص کر ریٹ کیندا ڈگیا؟ کھیریاں دا۔ کھیرا جیہڑا، ہاں، یعنی کہ 100 روپیہ سدھا جیہڑا نا ڈگیا ہوندا۔ دھڑی مگروں کل 250 سی، اج ویکھ لو 150 روپیہ ہے۔ ایہنوں تاں کہندے نیں کہ منڈی دا کوئی پتہ نہیں ہوندا، کسے وقت وی منڈی کنڈ پرنے آ پوے۔ کریلا کی ریٹ ہے؟ کریلا تنیا گیا بھائی؟ تنیا گیا کریلا۔ 200 روپے۔ 200 روپے دھڑی ہے جی اج کریلا۔ جیہڑا اگے آؤٹ سیزن وی چیزاں ہن، جیہڑیاں مولیاں ہن نا، مولیاں ہن آؤٹ سیزن ہن۔ پتہ نہیں کیہڑے علاقے دی آ رہی نیں، ایہناں نوں وی کوشش کرنے آں۔ نالے نویں آلوآں دا وی ریٹ۔ لالا، نویں آلو کی ریٹ؟ 300 روپے دھڑی، 60 روپے کلو۔ تے مولیاں؟ 400 دا گٹھا، مولیاں دا گٹھا 400 روپے دا، کیونکہ آؤٹ سیزن ہے، تاں واسطے جیہڑا نا مولیاں دا ایہہ۔ لالا، شلجم کی ریٹ ہے؟ 550 روپے دھڑی، یعنی کہ 110 روپے کلو، 110 روپے کلو۔ تے چھوٹے بھائی، چٹے ٹنڈے کی ریٹ ہے؟ 1200۔ ہیں؟ 1200۔ چڑھ گیا ریٹ ایندا؟ او تیرا بھلا۔ لو جی، چٹے ٹنڈے جیہڑے نا، ایہناں دا اج ریٹ چڑھ گیا 1200 نوں دھڑی۔ 1200 دی دھڑی چٹے ٹنڈے۔ دا ریٹ اج کل 200 دا کلو ہویا ہے جناب۔ 200 دا کلو ہویا؟ 200۔ ماشاءاللہ۔ بھائی صاحب، ایہہ کی ریٹ ہے نیمبو؟ 600۔ 600 روپے نیمبو سے، 600 روپے 1 کلو۔ کے جی۔ ہاں جی۔ 600 روپے 1 کے جی۔ تسلی نال دسو سر، تسلی نال۔ 600 روپے کلو۔ ہن تے چسکے والا بندہ کول کھڑا ہویا۔ پرونٹھے، مزہ آ جائے گا، یقین جانے منڈی وچ آ کے کھاؤ، تہانوں مزہ آ جائے گا کہ پرونٹھے وی ہے، ٹھیک ہے نا؟ سبزی دے نال نال چلدے پئے نیں پرونٹھے وی، ٹھیک ہے نا؟ جتھے پرونٹھے نہیں، تہانوں پتہ خوشبو تاں دور ہی آندی پرونٹھیاں دی کہ پرونٹھے پک رہے نیں۔ حاجی صاحب، کی حال، ٹھیک ہو؟ حاجی صاحب، ٹینڈیاں کی ریٹ ہے؟ ٹینڈیاں بھائی اج 400، 350۔ دیسی کھیرا؟ دیسی کھیرا 200۔ چنگے لیا دیسی کھیرے۔ ہیں؟ چنگے لیا دیسی کھیرے۔ چنگے ویچے 350۔ 350۔ اج دوسرا تے 150 ہو گیا نا۔ اوہ مندا ہو گیا۔ چٹے ٹینڈے ہے۔ ایندا ریٹ اج 1200 روپے دھڑی ہے۔ اگے شملہ مرچ ہے، اوندا 100 کو روپیہ ریٹ ودھیا ہے۔ باقی جیہڑا نا تقریباً سودے۔ تو حاجی صاحب، کی حال ہے؟ حاجی صاحب، مٹر، مٹر 1200، یعنی کہ کدھرے 1500 ہے، کدھرے 1200 ہے، کی گل ہے؟ نویں آلو۔ واہ۔ نویں آلو 250 روپیہ، حالانکہ دوسرے آلو وی جیہڑے چنگے ہن، کنٹینا آلو، کیونکہ ایندے چ وی نسلاں ہوندیاں۔ کنٹینا آلو جیہڑا نا، اوہ 250 نہیں دیندے، اوہ 250 نہیں دھڑی ہے۔ باقی سودے اج وی ماشاءاللہ وادھو ہے، سودے کمی نہیں ہے، کسے چیز دی کمی نہیں ہے، اج وی ماشاءاللہ سودے وادھو۔ اج تاں پتہ نہیں کتھوں ایڈے ایڈے وڈے آلو لیاندے۔ بھاجی، تہانوں آلوآں دے تحفے دکھائیے، یقین جانو تسی، تہاڈا دل نہ خوش ہووے تے فیر کی۔ اوئے ہوئے ہوئے یار، کیا بات ہے بھئی، کیا بات ہے۔ آلو تسی ایہہ اجے پہاڑی ہے۔ ہاں، کہندے نیں پہاڑی علاقے وچ ہوندا نہیں، چھوٹا چھوٹا آلو ہوندا۔ دسو، کلو کلو دا آلو ہے یار، دل خوش ہو گیا نا آلو ویکھ کے۔ اک برانڈ ہے، برانڈ، ٹھیک ہے نا، ایہہ پہاڑی علاقے چوں آندا تے تاں واسطے ذرا کہندے کہ ایہہ ذرا چھوٹا رہ جاندا، لیکن ایہہ تاں بہت وڈا ہے۔ آئی کھیرے والے دا، کھیرے دا لک ٹٹ گیا نا، تاں واسطے۔ ہائی بریڈ کی ریٹ ہے؟ 400 پائیاں، 350۔ لے دس۔ ایہہ اوہی ہائی بریڈ ہے، اج توں پہلے 8-10 دن کی ریٹ سی؟ 800، 900۔ 1000، 1200۔ ہاں، بنا۔ اک ہور منڈا، بینگن کی ریٹ ہے، بینگن؟ بینگن 400۔ بینگن 400۔ چنگا بینگن 400۔ اج عربی دا کچھ ریٹ تھلے آ گیا۔ 1200۔ ہاں، کئی 1200 وی دے رہے نیں، 1300 وی دے رہے نیں۔ اج مٹراں دا وی تھوڑا جیہا نا 19-20 دا فرق پیا ہویا۔ لیکن اج جیہڑا چٹا ٹینڈا ہے نا، اوہنوں کی ہویا؟ چٹا ٹینڈا جی، فصل پچھوں ایڈی خاص جیہڑی نا اوہ خراب ہوئی ہے تے اس ویلے ٹینڈا گھٹ ہے۔ اج 1200 روپے دھڑی دے۔ ایویں گل ہے نا؟ 800 توں لے کے پان جو ڈھولے ٹینڈے 800 تے چنگے۔ ہاں، اوہ حاجی صاحب کول ویکھو اج، حاجی صاحب ہوری بڑے ہتھ لپیٹ کے بیٹھے۔ بڑے پیسے وٹے نیں توں، بڑے کمائے نیں پیسے۔ اج کل کمائیاں کتھے حاجی صاحب؟ اج کی ریٹ لایا؟ ہولا پایا ای مٹر وی۔ ایہہ 1500 دے تازے مٹر نیں۔ 1500 دی دھڑی۔ سواد، سواد اتوں کیہڑا شروع ہونا ہے؟ چنار۔ ہیں؟ چنار شروع ہو گیا۔ ہو گیا؟ اچھا، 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 ٹھیک ہو گیا جی۔ دسو جی، کیوں نہیں گونگلو وکدے؟ عوام کھاندی نہیں ہے۔ گونگلو پرانے نیں۔ اسیں لوکاں نال دھوکا کرنا چاہندے ساں، دھوکا ہویا نہیں۔ اجے فیر نہ کڈھو، ایہناں نوں سٹور وچ ہی رہن دیو۔ اگے ٹماٹراں the rate اوہی 100، 150، جتھے وی ٹماٹراں دا آن دا لگدا پیا نا، اوتھے ہی لائی جا رہے۔ جتھے گاہک آ گیا، چپ کر کے پا، کیونکہ اس ٹائم ٹماٹر پنجاب نے اس ٹائم ماشاءاللہ دہائی پائی ہے، ٹھیک ہے نا؟ تے فیر جدوں پنجاب آندا تے فیر تہانوں پتہ ہے، زبردست آندا۔ بابا، کی ریٹ ہے دھنیا؟ 250 دھڑی، 250۔ واہ بھائی واہ، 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 واہ۔ کل دا پتہ ای، کل دا کی ریٹ سی؟ کل 400 تے لگیا، 500 ویچیا۔ 500 ویچیا، ہن گل صحیح کیتی کہ کل 500 روپیہ ریٹ۔ کل 400 میرے کول ہتھاں چ کھوہ کے لے گئے۔ کھوہ کے لے گئے تے اج کوئی پچھدا نہیں پیا۔ نہیں، بڑے پچھدے نیں۔ اج ایدھر ویکھ، اج باہر دھنیا بڑا آیا ہے۔ اج باہر دھنیا بڑا آیا۔ چھوٹے بھائی، کالے ٹینڈے کی ریٹ ہے؟ 600۔ کریلا؟ کریلا 200۔ اج کریلا، اج جیہڑے چٹے ٹینڈے نیں نا، اوہ 600 روپے دھڑی ہے۔ جیہڑے ہیگے آ چٹے جیہڑے نیں اوہ 1200، کالے ٹینڈے 600، سوری۔ اج تھوڑا جیہا بس ٹینڈیاں the rate, مٹر ہو گیا یا عربی ہے، بس اک دو سودے ہی ہن جنہاں دے ریٹ ودھے ہوئے نیں، باقی سودے دے کوئی ریٹ نہیں ودھے۔ باقی اوتھے ہی ہن، جیہڑا کل والا ریٹ سی، سیم ٹو سیم اوہی ریٹ جیہڑا نا چلدا پیا۔ تے ہوندا نا کہ کہو کسے چیز دا وی نہیں، مرچاں اوہی ریٹ پئے ہن۔ کھیرا تھلے آ گیا، اج کھیرا تھلے آ گیا۔ لالا، اوہ دیسی کھیرا کی ریٹ ہے؟ 500 دی دھڑی، 500 دی دھڑی۔ ویکھو نا، چنگا جیہڑا ستھرا کھیرا ہے نا، دیسی کھیرا، اوہ 500 دی دھڑی۔ جیہڑا فارمی اج اوہدا ریٹ جیہڑا ہے نا، 150 روپے دھڑی ہے۔ اگے ماشاءاللہ ویکھو، بس اج کل پرابلم پے رہی، اس چیز the problem پے رہی کہ گاہک جیہڑا نا اج کل بڑا گھٹ آ رہیا، اینی پرابلم پے رہی، ہور کوئی مسئلہ نہیں۔ گاہک بہت گھٹ آ رہیا ہے، پتہ نہیں لوک سبزی کھا نہیں رہے یا کی چکر ہے، ٹھیک ہے نا؟ تاں واسطے ایہو ہی مسئلہ بنیا ہویا، ہور کوئی مسئلہ نہیں، کوئی ایسی پرابلم نہیں۔ لالا، کی ریٹ ہے حلوہ؟ ریٹ میرے اتوں لنگھ گیا۔ ریٹ تیرے اتوں لنگھ گیا۔ کی ریٹ ہے؟ 150۔ 150 دی دھڑی۔ دھڑی۔ 150 دی دھڑی، گھڑی دی گھڑی۔ کل دا کوئی پتہ نہیں، عیدوں بعد پتہ لگے گا اصل۔ کون زندہ کون مردا؟ ہیں؟ کون زندہ کون مردا ہے مہنگائی ہو سکدا ہے فیر عیدوں بعد ریٹ اتے چلے جان، میں تینوں ایہہ وی دساں۔ ایہی تے کہہ رہیا نا۔ ٹھیک ہے نا، عیدوں بعد ہمیشہ اگے ریٹ جدوں وی گئے نا، عیدوں بعد فیر اگ لگ جاندی۔ اگ لگ جاندی ہے۔ کوئی پانی سٹدا ہی نہیں ہے۔ ہاں، صحیح گل ہے۔ عیدوں بعد فی الحال جیہڑا نا پتہ لگے گا کہ اصل کی حساب کتاب چلدا۔ باقی اس ٹائم جیہڑا نا سبزیاں، اللہ دا شکر ہے، بہترین ماحول بنیا ہے۔ ودھ جیہڑا نا سبزیاں، جنہاں وی ایہہ سارا گھیا جی، گھیے the rate پچھنے آں۔ لالا، چنگا گھیا کی ریٹ ہے؟ 70 روپے کلو؟ نہیں، نہیں، دھڑی the rate. 350 روپے جیہڑا چنگا آ گھیا نا، گھیے the rate تھوڑا جیہا اٹھ گیا۔ منڈی ہے، منڈی، منڈی۔ ویسے 500 پا لو، 500 روپے۔ ایہہ کوئی پتہ نہیں ہوندا منڈی۔ گورنمنٹ کہندی نا، ایہہ پا لو، ایہہ پا لو۔ کیونکہ کل گھیا 250 سی، اج گھیا جیہڑا نا 350۔ لیکن ایہہ منڈی دا کوئی پتہ نہیں ہوندا، رات نوں سودیاں دا وادھا گھاٹا ہو جاندا ہے عام۔